السلام علیکم جی، ست سری اکال سجنو، بیلیو، مترو، کی حال نیں تہاڈے؟ امید اے تسیں بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ اج اسیں پنجابی غزلاں کجھ اسیں شامل کرنا چاہواں گے اپنے معروف شعراء دیاں۔ اکرم شیخ ہوراں دی اک غزل تہاڈی نذر کردے آں جی، امید اے تہانوں بہت پسند آئے گی کہ جدوں کدی وی اکھ ہوا نال کھہندی اے، جدوں کدی وی اکھ ہوا نال کھہندی اے، اسمانوں اک لال ہنیری لہندی اے۔ جدوں کدی وی اکھ ہوا نال کھہندی اے، اسمانوں اک لال ہنیری لہندی اے، تے صدیاں پہلے بھکھ پرونی آئی سی۔ صدیاں پہلے بھکھ پرونی آئی سی، اج کل گھر دی مالک بن کے رہندی اے۔ تے ہونٹھیں لکھاں دوزخ آن کھلوندے نیں، ہونٹھیں لکھاں دوزخ آن کھلوندے نیں، جد وی رت دی پہلی بارش لہندی اے۔ تے خبرے تارے وی ہن پتھر ہو گئے نیں، خبرے تارے وی ہن پتھر ہو گئے نیں، ہر اک شے پئی الٹے وہنی وہندی اے۔ تے کوئی نھیری آون والی ہوندی اے، چڑی جدوں وی چپ چپیتی بہندی اے۔ کوئی نھیری آون والی ہوندی اے، چڑی جدوں وی چپ چپیتی بہندی اے۔ تے جدوں کدے وی اکھ ہوا نال کھہندی اے، اسمانوں اک لال ہنیری لہندی اے۔ بہت شکریہ جی، جیوندے وسدے رہو۔ ایہہ سی اکرم شیخ دی غزل، جیہڑی کہ بہت خوبصورت غزل سی، تسیں سنی۔ تے اس توں پہلے تسیں اجمل ہوراں دی اک غزل سنی سی۔ میں تہانوں دسدا جاواں کہ ایہہ اسیں تہاڈے تئیں لے کے آئے آں۔ اجمل وجیہ ہوراں دی اک غزل سی تے دوسری غزل وی تسیں سنی۔ تے اپنا بہت سارا خیال رکھنا جی، جیوندے وسدے رہو۔